الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أهل الكتاب لا تغلوا في دينكم غير الحق ولا تتبعوا أهواءهم قد ضلوا من قبل وأضلوا
كثيرا وضلوا عن سواء السبيل. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکت واسطے ہے. بے شمار لا تعداد انگنت درود و سلام آقا دو جہاں پیغمبر شرف و کمال آمنہ دلال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے ہون. قرآن کریم دے اندر جو آیت کریمہ تسا احباب دے سامنے تلاوت کیتی ہے، اللہ رب العالمین نے اس آیت کریمہ دے اندر اہل کتاب نو اس بات دا حکم دیتا ہے کہ دین دے اندر غلو اختیار نہیں کرنا اور نہ ہی کسی بھی گمراہ بندے یا گمراہ کرنے والے جڑے لوگ نے انہاں دی خواہشات دی پیروی کرنی ہے. اور اللہ رب العالمین نے یہی حکم مینو اور تہانوں بھی قرآن کریم دے اندر دیتا ہے. قرآن کریم دے اندر دوسرے مقام تے اللہ رب العالمین نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم. کہ کائنات دے لوگوں اس دنیا دے اندر کوئی بھی عمل کرنا ہے، کوئی بھی عبادت کرنی ہے، اس عمل دے اندر اس عبادت دے اندر اپنا آئیڈیل بنانا ہے تے میرے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بنانا ہے. فرمایا اونا تو اگے بڑھن دی کوشش نہیں کرنی. اگر تسی کسی بھی عبادت دے اندر کسی بھی عمل دے اندر فرمایا تسی اگے بڑھن دی کوشش کرو گے، وہ عقیدت دے اندر ہوئے یا کسی بھی صورت دے اندر ہوئے، تو فرمایا اگر تسی اے کوشش کرو گے اگے بڑھن دی میرے محبوب تو فرمایا او عمل تہاڈی نجات دا ذریعہ بنن دے بجائے تہاڈے واسطے وبال بن جائے گا. عمل کوئی بھی کرنا ہے، کوئی بھی عبادت کرنی ہے تو سب تو پہلا دیکھنا اے وے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس عبادت دا طریقہ کی دسے ہے. آپ دا عمل کیے، آپ دا طریقہ کیے، پھر اس دے پیچھے پیچھے چل پینا ہے. نبی پاک تو اگے بڑھن دی کوشش نہیں کرنی. اس بات دا حکم اللہ رب العالمین نے مینوں اور تہانوں قرآن کریم دے اندر اس مقام دے اوپر دیتا ہے. آئیے اللہ دے قرآن دے اوپر غور کیجئے. الہ العالمین دا قرآن بیان کر دے. فرمایا یا ایھا الذین آمنوا
لا تقدموا بین ید اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ فرمایا کائنات دے لوگوں، میرے محبوب تو اگے بڑھن دی کوشش نہیں کرنی، دین دے اندر غلو نہیں اختیار کرنا۔ اللہ کو اکبر اللہ، غلو کنو کہندے نے؟ غلو دا معنی کی ہے؟ غلو دا معنی یہی ہے کسی بھی چیز دے اندر زیادتی کرنا، کسی بھی چیز دے اندر اگے بڑھ جانا۔ انج سمجھ لو نا، اللہ دے نبی علیہ السلام نے عبادت دے طریقے دسے نے، میرے محبوب پیغمبر نے عبادت کر کے بھی دسی ہے، میرے محبوب پیغمبر نے زندگی گزارن دے اصول بھی بیان کیتے نے۔ نبی پاک علیہ السلام نے انج دسیا وے، رات دے وقت انج عبادت کرنی ہے، عبادت بھی کرنی ہے، اور اپنے جناب بچیاں دا بیوی دے حقوق بھی ادا کرنے نے۔ اے نہیں بندہ اس سارے حقوق چھڑ کے صرف اور صرف مسلط ہی کھڑا رہے، باقی حقوق چھڑ دے وے۔ اے دے تو اللہ تے نبی علیہ السلام نے منع کیتا وے۔ اگر بندہ ایک کام کرے گا، اے بندہ اللہ دے نبی تو اگے بڑھن دی کوشش کرے گا، اور جڑا بندہ اے کام کردا وے، اگے بڑھن دی کوشش کردا وے، اللہ اعلان کر دینے، اوے کائنات دے لوگو، اے عمل تو آنو نجات نہیں دلائے گا بلکہ جہنم دا ایندھن بنا دے گا۔ اللہ کو اکبر اللہ۔ نبی پاک علیہ السلام دی ایک حدیث صحیح البخاری دے اندر موجود ہے۔ اللہ دے نبی علیہ السلام دے دو چار صحابی ان میرے محبوب پیغمبر دے گھر دے اندر آمدے نے، دروازہ کھڑکایا وے، پوچھیا اللہ دے نبی دے نال ملاقات کرنی ہے؟ جواب ملدا وے اللہ دے نبی تے گھر دے اندر موجود کوئی نہیں۔ اے صحابی سوال کر دینے، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو، ماں جس کو جو مسئلہ پوچھنا وے، اے مسئلہ تے سانو دس دیو نا، اسی پوچھنا اے چاہنے آؤ اللہ دے نبی دی عبادت دے متعلق، میرے محبوب پیغمبر کنج دی عبادت کیتا کر دینے۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے، اللہ دے نبی انج رات نو اللہ دے سامنے قیام بھی کر دینے، اللہ دے سامنے رکوع بھی کر دینے، اللہ دے سامنے سجود بھی کر دینے، تے اللہ دے نبی کچھ دیر آرام بھی کر دینے، اپنی بیویاں دے حقوق بھی عطا کر دینے۔ اے تین میرے محبوب پیغمبر دے صحابی آپس دے اندر گل بات کرنا شروع کر دیتی، کہنے لگے او تے اللہ دے نبی علیہ السلام نے، جنہاں نے کوئی گناہ کیتا ہی کوئی نہیں، جنہ دی زندگی گناہاں تو پاکے اللہ دے سامنے اٹھ کے ایڈا ایڈا لمبا قیام کر دینے، ایڈے ایڈے لمبے رکوع کر دینے۔ ایک صحابی کہنے لگیا آئندہ تو بعد کدی رات نو سوواں گا نہیں، میں ساری رات سارا دن اللہ دے سامنے کھڑا ہو کے اللہ اللہ ہی کردا رہاں گا، اللہ دی عبادت کردا رہاں
جاواں گا۔ دوسرا صحابی بولیا کہن لگے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام سیدہ عائشہ فرماندیاں نے انج روزے رکھ دے بھی نے روزے افطار بھی کر دے نے۔ ایسے صحابی نے سوچیا اللہ دے نبی علیہ السلام انی کثرت دے نال روزے رکھ دے نے تے سانو تے زیادہ رکھنے چاہیے نے۔ کہن لگیا میں روزہ کدی افطار ہی نہیں کراں گا روزہ ہی رکھ دے جاواں گا۔ اللہ کو اکبر اللہ۔ تیسرا صحابی کہن لگیا کدی ساری زندگی میں شادی نہیں کراں گا بیوی بچے ہو جان گے انہاں دے اندر بندہ مشغول ہو جاندا وے عبادت دا بعض دفعہ ٹائم نہیں ملدا وقت نہیں ملدا۔ کہن لگیا ساری زندگی میں عبادت کراں گا شادی نہیں کرواواں گا۔ ادھر میرے محبوب پیغمبر علیہ السلام آ گئے آ کے نبی پاک علیہ السلام دی کنا دے اندر آواز نہ صحابہ دی پیندی ہے اللہ کو اکبر اللہ۔ تیرے میرے محبوب پیغمبر نے جدو اینا دی آواز سنی ہے میرے محبوب دا چہرہ سرخ ہو جاندا وے۔ میرے محبوب پیغمبر ناراضگی دا اظہار کر دینے میرے محبوب پیغمبر فرماندے نے اور میرے صحابیوں سن لو نا میں اللہ دا نبی ہو کے رات نو قیام بھی کرنا ماں رات نو نیند بھی لینا ماں اپنے جناب بیویاں دے حقوق بھی ادا کردا ماں روزے رکھدا بیاں روزے افطار بھی کرنا ماں میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں شادیاں بھی کیتیاں نے نکاح بھی کیتے نے اور میرے صحابہ سن لو نا انہاں لوگاں نے کس وجہ کر کے کیتا عقیدت دے اندر آ کے عقیدت نبی پاک دے نال محبت نبی پاک دے نال عقیدت دے اندر آ کے اے بات کہندے نے اسی جناب روزے ہی رکھ دے جاواں گے شادیاں نہیں کران گے اللہ کو اکبر اللہ۔ آقا فرماندے نے اوے میرے صحابہ اگر تسی میں محمد تو اگے بڑھن دی کوشش کرو گے فرمایا اس ساری زندگی دے روزے تانوں جنت نہیں دلان گے بلکہ جہنم دے اندر لے جان گے۔ اے جناب ساری زندگی دی راتاں نو اٹھ کے عبادت رب دی جنت دے اندر نہیں لے کے جائے گی بلکہ جہنم دے اندر لے جائے گی۔ کدو جنت ملے گی کدو جناب رب راضی ہوئے گا کدو اللہ دے حضور نبی پاک علیہ السلام اپنے امتیاں تے خوش ہون گے او دو خوش ہون گے جدو بندہ اللہ دے قرآن دی اس آیت دے اوپر عمل کرے گا یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ پتہ کی چل گئے اتباع کرو گے نبی دے پیچھے پیچھے چلو گے نجات پھر ملے گی۔ اگر اگے بڑھن دی کوشش کی تھی تے کوئی بھی عمل چاہے کتنا ہی بڑا کیوں نہ ہوئے نجات دا ذریعہ نہیں بنے گا بلکہ او دے واسطے وبال بن کے اس بندے نو جہنم دا ایندھن بنا دے گا۔ نبی دے پیچھے پیچھے چلنا ہے ہر حال دے اندر اور ہر عمل دے اندر ہر عبادت دے اندر پیروی کرنی ہے تے نبی پاک دی کرنی ہے اتباع کرنی ہے تے نبی پاک دی کرنی ہے۔ نجات تد ہے نجات ادو ہے جدو پیچھے پیچھے چلو گے اگے بڑھ گئے تے نجات نہیں بلکہ جہنم دا ایندھن بن جاؤ گے۔ اللہ کو اکبر اللہ کا انعام دے لوگوں عقیدت دے اندر آ کے انسان بڑا بڑا کچھ کر دیندا وے۔ کئی تے ایسے بھی لوگ نے
عقیدت دے اندر آ کے کئی بندے ایسے نے، ایسے جناب پیراں تے فقیراں نو او درجہ دے چھڑ دے نے جڑا درجہ اللہ دی ذات دے لائق ہے، جڑا درجہ اللہ دی ذات نو پھبدا وے۔ عقیدت دے اندر آ کے، محبت دے اندر آ کے، عقیدت اینو ہی کہندے نا، محبت احترام ادب دے اندر انسان اینا اگے بڑھ جائے، اینا اگے چلا جائے، جیڑا درجہ اللہ دی ذات نو پھبدا ہے، او دی ذات دے لائق ہے، او درجہ کسی انسان نو اللہ دے چھڑے، اے عقیدت دے اندر آ کے کرے بندہ اپنا عقیدہ عقیدت دے اندر خراب کر لوے تو اس بندے دی بھی نجات نہیں ہو سکتا۔ اللہ کو اکبر اللہ، اللہ نے قرآن کریم دے اندر دسی ہے حضرت نوح علیہ السلام آپ دی قوم دے نا چاند اللہ نے 5 لوگاں دا تذکرہ قرآن کریم دے اندر کیتا ہے۔ اپنی قوم دے بڑے ہی نیک بندے سن، بڑی عبادت کرنے والے سن، تہجد گزار سن۔ اللہ کو اکبر اللہ، اللہ دا قرآن کے اندر وَقَالُوا لَا تَذَرُنَّ آلِهَتَكُمْ وَدًّا وَلَا سُوَاعًا وَلَا يَغُوثَ وَنَسْرًا وَقَدْ أَضَلُّوا كَثِيرًا۔ اللہ کو اکبر اللہ، ایک قوم دے چند بندے نے، 5 لوگ نے اس دنیا تو چلے گئے۔ انہاں دی قوم دے اندر کچھ لوگ ایسے سن، انہاں نے کیا، اے بندے بڑے نیک سن، بڑے تہجد گزار سن، بڑی عبادت کرنے والے سن، کیوں نہ ہوئے اسی انہاں دیاں مورتیاں بنا کے، انہاں دیاں صورتاں بنا کے، انہاں دے مجسمے بنا کے انج جناب دیواراں تے لگا دئیے، اسی انہاں نو ویکھاں گے سانو انہاں دی یاد آئے گی، اسی زیادہ تو زیادہ انہاں نو دیکھ کے عبادت کران گے۔ چند لوگاں نے نا انج قوم والیاں نے انہاں دے مجسمے بنائے اور انج دیوار دے اندر لگا دیتے، اور انہاں دا عقیدہ کی ہے، ایمان کی ہے، اسی انہاں نو دیکھاں گے، انہاں نو دیکھ کے سانو بھی ذوق شوق پیدا ہوئے گا، اسی بھی عبادت زیادہ تو زیادہ کریں گے۔ وقت گزرتا گیا، ایک نسل گئی، دوسری نسل آ گئی، یہی لوگ جڑے سن دوسری نسل دے اندر آن والے، انہاں لوگاں نے انہاں مورتیاں دے اگے سجدے کرنا شروع کر دیتے، انہاں دی پوجا کرنا شروع کر دیتی، انہاں دی عبادت کرنا شروع کر دیتی۔ اللہ کو اکبر اللہ، نتیجہ کی نکلیا، انہاں لوگاں نے عقیدت دے اندر آ کے، پیار دے اندر، محبت دے اندر آ کے، ادب دے اندر انہاں لوگاں دے مجسمے بنائے، صورتاں بنائیاں، انج دیوار تے لگا دیتیاں۔ انہاں نے کیا، انہاں نو دیکھ کے، انہاں نیک لوگاں دی زیارت کر کے اسی بھی عبادت زیادہ تو زیادہ کران گے، لیکن جنہیں جنہیں وقت گزردا گیا ہے نا، اللہ کو اکبر اللہ، لوگاں نے عبادت شروع کر دیتی، لوگاں نے پوجنا شروع کر دیتا، لوگاں نے حاجت روا مننا شروع کر دیتا، اور ایک ہی عمل جڑا وے مکے دے اندر بھی آ گیا۔ دومات الجندل دا ایک علاقہ وے، اس علاقے دے اندر رہن والے قبیلے آنے وے، انہاں جناب بتاں دی عبادت شروع کر دیتی وے۔ ایک قبیلے نے یعوس نو جناب اپنا معبود بنا لیا وے، ایک قبیلے نے نصر نو اپنا رب مان لیا وے۔ اللہ کو اکبر اللہ،
انج 5 قبیلے نے 5 قبیلیاں نے انہاں 5 نیک بندیاں نو اپنا حاجت روا مشکل کشا سمجھنا شروع کر دیتا بے انہیں سر جھکام دے نے انہاں دے سامنے انہیں جناب فریادہ انہاں دے سامنے رکھ دینے حاجت روائیاں کر دینے اللہ کو اکبر اللہ عقیدت دے اندر بندہ جدم عقیدت دے اندر آکے اپنے عقیدے نو خراب کر بیٹھ دا بے عقیدہ جدو خراب ہو گیا وہ عقیدت بھی کسے کام نہیں آئے گی وہ عقیدت بھی بندے نو جنت دے اندر لے جان دے بجائے جہنم دے اندر لے جائے گی عقیدت رکھ لیکن عقیدہ خراب نہ کر عقیدے دی حدود دے اندر رہ کے اپنی عقیدت دا اظہار کر ادب کر عقیدے دے جناب اصول و ضوابط دے اندر رہ کے عقیدت تے ادب کریا کرنا اللہ کو اکبر اللہ کتے اے نہ ہوئے اے عقیدت تیرے واسطے وبال بن جائے اللہ کو اکبر اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے منع فرمایا آقا فرماندے نے کائنات دے لوگوں انج نبی پاک علیہ السلام اپنے گھر دے اندر تشریف فرمانے میں ایک دن حضرت جبرائیل علیہ السلام نے حکم کیتا اللہ دے نبی جی آج میں تواڈے گھر دے اندر تواڈیاں زیارتاں واسطے آنا میں اللہ دے نبی علیہ السلام گھر دے اندر بیٹھے نے حضرت جبرائیل علیہ السلام انج نہ آئے ایک دن گزر گیا 2 دن گزر گئے 3 دن گزر گئے ایک صحابی نبی پاک علیہ السلام دا انج میرے محبوب پیغمبر دے کولام دا بے نبی پاک علیہ السلام دے کول آ کے بیٹھ جاندا وے میرے محبوب پیغمبر اپنے صحابی نو کہن لگے اور میرے صحابی ایک نبی پاک علیہ السلام دا فرمان پلے بن لے ایک حدیث سن لے فرمایا اس گھر دے اندر اللہ دی رحمت دے فرشتے نہیں آیا کر دے نبی پاک دا صحابی پوچھدا وے سونیا محبوبہ کیڑے گھر دے اندر آقا فرماندے نے جس گھر دے اندر تصویر موجود ہوئے اور جس گھر دے اندر کتا موجود ہوئے اس گھر دے اندر اللہ دی رحمت دے فرشتے نہیں آیا کر دے اللہ کو اکبر اللہ حضرت جبرائیل علیہ السلام کہن لگے سونیا محبوبہ اس گھر دے اندر 4 پائی دے تھلے کتا موجود سی جدی وجہ کر کے میں نہیں آیا اللہ کو اکبر اللہ اللہ دے نبی نے منع فرمایا اللہ دی رحمت دے فرشتے اس گھر دے اندر ڈیرا نہیں لگام دے اس گھر دے اندر پھیرا نہیں پاندے اس گھر دیاں زیارتاں نہیں کر دے جس گھر دے اندر یہ 2 چیزاں موجود ہوندیاں نے نبی پاک نے منع کر دیتا ہے اج اسی عقیدت دے اندر آ کے اسی کی کچھ نہیں کر دے کی کچھ کیتی بیٹھے آؤ کسے گھر دے اندر جناب اپنے پیر دی تصویر لٹکائی ہے یہ دے نال برکت ہوندی ہے یہ دے نال رحمت ہوندی ہے اللہ دے نبی نے دسیا وے یہ دے نال رحمت نہیں ہویا کر دی بلکہ اللہ دی رحمت دے فرشتے دور ہویا کر دینے اسی عقیدت دے اندر آ کے کران دے اندر ان تصویراں اویزاں کر دینے سجا کے رکھنے پھبا کے رکھنے فلان یہ فلان سرکار ہے فلان پیر صاحب نے فلان چیز ہے فلان چیز ہے یہ دے نال کی ہوئے گا لو جی دی گھر دے اندر تصویر لٹکی ہے اور گھر دے اندر برکت ہوئے گی اور اس تصویر دی برکت دے نال کر جناب انہاں وباواں تو انہاں بیماریاں تو انہاں پریشانیاں تو بچ جائے گا وہ بندیا تینوں کنے دس دیتا وے اللہ دے نبی نے اے فرمان ہے آپ نے فرمایا اس گھر دے اندر تے رحمت دا فرشتہ آندا ہی نہیں جدو رحمت دا فرشتہ نہیں آئے گا تے رحمت برکت کتوں آئے گی اللہ کو اکبر اللہ نبی پاک علیہ السلام نے آپ نے دسیا
عقیدت دے اندر آ کے اپنا عقیدہ خراب نہیں کرنا. عقیدہ خراب ہو گیا. عقیدہ کہندے کنوں نے کسی بھی چیز دے اوپر یہ سمجھنا کسی شخصیت دے متعلق اور کسی بھی مذہب دے متعلق یہ جڑا مذہب ہے یہ بالکل سچا اور سچا مذہب ہے اور جو کچھ بھی ایدی تعلیم ہے یہ سچی ہے اور کھری ہے یا کسی بھی شخصیت دے متعلق یہ بات ذہن دے اندر رکھنا یہ جو بھی بات کردہ ہے حق اور سچ کردہ ہے یہ بندہ اعتقاد رکھدا وے یہ یقین رکھدا وے اس دو عقیدہ کیا جاندا وے. اور جس بندے دا عقیدہ ہی ٹھیک نہ ہویا جس بندے دا عقیدہ اے بن گیا کہ فلاں پتھر جڑا ہے اے دے تو مینوں شفاواں ملدیاں نے اے پتھر مینوں بیماریاں تو بچاندا وے اے فلاں چیز جڑی ہے مینوں فلاں بیماری تو بچا لے گی. جس بندے دے عقیدے دے اندر اے بات آ گئی او بندہ عقیدت دے اندر آ کے جو مرضی کردا رہے نہ او دی عقیدت کم آئے گی نہ اس دا عقیدہ اس تو نجات دلا سکے گا. لوگ پتھراں نوں پوجدے نے اور یہ پتھراں دی پوجا کدوں شروع ہوئی ہے؟ آل اسماعیل دے اندر یہ عمل کدوں آیا ہے؟ اللہ اکبر اللہ. ایک او بھی وقت سی مکے دے اندر لوگ انج جناب دے طواف کیتا کر دے. نبی پاک علیہ السلام آپ فرماندے نے جڑا بندہ بیت اللہ دا طواف کر لیندا وے اللہ تعالی اس بندے دے زندگی دے گناہ معاف کر دیندے نے. اللہ مینوں اور تہانوں بار بار مکے مدینے دیاں زیارتاں نصیب فرمائے. اللہ بیت اللہ دے طواف نصیب فرمائے. انج مکے دے لوگ جدوں مکے چوں باہر نکلیا کر دے انج ایک جناب حرم دے اندروں پتھر اٹھا لیندے پتھر جیب دے اندر پا کے پتھر لے جایا کر دے نال جس جگہ تے جا کے رہندے اس پتھر نو جیب چوں کڈ دے پتھر نو رکھ کے او دے طواف کرنا شروع کر دیندے او دیاں زیارتاں کرنیاں شروع کر دیندے. عقیدہ کی ہے اسی بیت اللہ دا طواف پیا کر دے آں اے پتھر حرم دے اندروں چکیا وے اسی اس جناب اس پتھر دیاں زیارتاں پیا کر دے آں. انج وقت گزردا گیا وقت گزردا گیا وے ایک او بھی نسل آ گئی او بھی وقت آ گیا. انج لوگاں نے اے سمجھنا شروع کر دیتا لوگاں نے اے عقیدہ بنا لیا اے جی جڑا اے پتھر ہے نام اے تے مشکل کشائیاں بھی کردا وے اے پتھر حاجت روائیاں بھی کردا وے. اللہ کو اکبر اللہ. اصل دے اندر تے او جڑی جگہ وے جڑی اللہ تعالی نے بیت اللہ جس نو کیا وے اس جگہ دا طواف کرنا ہے اس جگہ دیاں زیارتاں کرنیاں نے نہ کہ اس پتھر دیاں. ایک وقت تو بھی سی جدو اے دا جناب نشان تک بھی ختم ہو گیا اے عمارت بھی ختم ہو گئی عمارت مک گئی سی نہ لوگ پھر بھی زیارتاں کیتا کر دے. دسنا کی چاندے نے اللہ تعالی دسنا یہ چاندے نے او جڑی جگہ وے اس جگہ نو اللہ نے برکت والا بنایا وے اس جگہ دے طواف کرنے چاہیے نے عقیدہ اے ہونا چاہیے وے او جگہ جڑی ہے او برکت والی ہے اونوں اللہ تعالی نے دین دا ایک شاعر بنایا وے نہ کہ انہاں پتھراں نو. اللہ کو اکبر اللہ. بیت اللہ دی تعمیر تے پتہ نہیں کنی دفعہ ہو چکی ہے باب دے اندر بھی جدو قوم نوح علیہ السلام تے انج جناب سیلاب دا عذاب آیا اودو بھی نشان دا مک گیا. اللہ کو اکبر اللہ. اس تو بعد دوبارہ پھر تعمیر کیتا گیا. اللہ اللہ کنی دفعہ اس بیت اللہ نو تعمیر کیتا گیا وے. سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا عمر
अमल मैनू याद आया, सहीह बुखारी दे अंदर रवायत मौजूद है, अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु जाके इंज हजरे असवद दे कोल चले जाते ने, इंज हजरे असवद नू मुखातिब करके कहन लगे, हजरे असवद मैं मानना वा मेरा अकीदा वे, ना ते तू नफा दे सकना वे ना ते नुकसान दे सकना वे, मैं तेनू उम्र चुमना इस वजह करके आ, मेरा महबूब तेनू चुम गया वे, ना तू नफे दा मालक है ना नुकसान दा मालक है, सिर्फ इस वजह करके चुमना, मेरा महबूब तेनू चुम गया वे, अगर मेरे महबूब ने ना चुमिया हुंदा तेनू मैं चुमदा भी ना। हजरत उमर फारूक ने अकीदा बयान किया वे, अकीदा की है, अकीदा यही है मेरे महबूब पैगंबर दे पीछे पीछे चलना में, मेरे महबूब पैगंबर ने हजरे असवद नु चुमया है, असी तां चुमया करदे आं, असी ए नहीं ज़हन दे अंदर रख दे, साडा अकीदा ए नहीं कहंदा ए पत्थर जड़ा हजरे असवद है ए बंदे दियां मुश्किल कुशाइयां करदा वे, ए पत्थर हजरे असवद जड़ा वे ए जनाब हाजत रवाइयां करदा वे, ना ना नाम असी ते इस वजह करके चुमया करदे आं, साडा महबूब चुम गया वे। या अय्युहल्लज़ीना आमनू ला तुक़द्दिमू बैना यदायिल्लाहि व रसूलिहि वत्तकुल्लाह इन्नल्लाह समीउन अलीम। अल्लाह को अकबर, अल्लाह ते अल्लाह दा कुरान भी यही कहंदा वे, कायनात दे लोगों निजात उदों मिलनी है जदों तुसी मेरे महबूब दे पीछे पीछे चलोगे। निजात उदों होनी है, निजात उदों होएगी जदों इंसान दा अकीदा सही होएगा। आज ते पता नहीं की लोग करते ने, घर दे अंदर बेटा पैदा हो जाए लोग कहते ने इंज घर दे अंदर ना छुरियां लटका दियो, बच्चे दे कोल छुरी रख दियो, इस छुरी नाल की होएगा? अकीदा की है? ये छुरी जड़ी है इस बच्चे नू आफतां तो और इस जादू और जिन्नात तो महफूज रखेगी। इंसान का यह अकीदा बन चुकी है। किन्ने ही ऐसे लोग ने नबी पाक का कलमा भी पढ़े है और ये अमल भी करते पहले। अंगूठी के अंदर जनाब फिरोजा डाल के अंगूठी डाल लो, ये की होएगा? अगर ये जरा पत्थर है ना जिस बंदे दे कोल होंदा है ओदे कोल दौलत की कमी नहीं होती। फलां काम कर लो, फलां कर लो, फलां कर लो, गड्डी नवी खरीदी है, इस गड्डी के थले टुटा काला छित्र बन लो, की होएगा? हादसा नहीं होएगा। नवा घर बनाया, घर की छत के ऊपर काली हांडी मोदी मार दियो, की होएगा? ये घर के अंदर बलावां नहीं उतरन गिया। मुसलमाना तो कादा मुसलमान है? तेरा ईमान तेरा अकीदा क्या कहंदा वे? तू कहना वे तेनू बलावां तो बचाए, तेरे बच्चियां नू महफूज रखे, ते जनाब ये लोहे दियां छुरियां तेनू दौलतां मिलन, इस पत्थर की वजह करके तेरी गड्डी की हिफाजत काला छित्र करे, तेरे घर की मकान की हिफाजत काली हांडी करे। और मैनू दस, अगर सब कुछ ये हांडियां, ये टुटे छित्र, ये छुरियां, ये लोहे के छल्ले करते ने, ते ओ रब फिर की करदा वे? ओ रब किस वास्ते है? ओ रब की करदा वे? तेनू बचान ते सब कुछ ये दुनिया दी चीज़ां जिन्होंने रब ने बनाया वे, तो उस रब का की काम है? उस रब ने की करना है? ये अकीदा छड़ दे, ऐसा अकीदा ना बना, ऐसी अकीदत ना कर जड़ी अकीदत तेनू रब तो भी दूर कर दे, अल्लाह दी नबी तो भी दूर कर दे। अल्लाह दी कसम है, ना ते छुरियां कुछ कर सकदियां ने, ना ये पत्थर कुछ कर सकते ने, ना ही ये टुटियां कालियां हांडियां कुछ कर सकदियां ने, ना काले छित्र
ਇਹ ਕੁਝ ਕਰ ਸਕਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਇਨਾ ਆਲਾ ਮਕਾਨ ਦੇ ਸਕਦਾ ਵੇ, ਉਹ ਰੱਬ ਤੇਰੇ ਮਕਾਨ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਵੀ ਕਰ ਸਕਦਾ ਵੇ। ਜਿਹੜੀ ਜ਼ਾਤ ਤੈਨੂੰ ਗੱਡੀ عطا ਕਰ ਸਕਦੀ ਏ, ਉਹ ਜ਼ਾਤ ਤੇਰੀ ਗੱਡੀ ਦੀ ਔਰ ਤੇਰੀ ਹਿਫਾਜ਼ਤ ਵੀ ਕਰ ਸਕਦੀ ਏ। ਜਿਹੜੀ ਜ਼ਾਤ ਤੈਨੂੰ ਔਲਾਦ ਦੇ ਸਕਦੀ ਏ, ਉਹ ਜ਼ਾਤ ਤੇਰੀ ਔਲਾਦ ਨੂੰ ਇਹਨਾਂ ਆਫਤਾਂ ਤੋਂ ਬਚਾ ਵੀ ਸਕਦੀ ਏ। تو اپنا ایمان تے ایسا بنا، اپنا عقیدہ تے ایسا بنا، اور اپنا یقین اور توکل اللہ دی ذات کے اوپر کر۔ اللہ دی قسم ہے اے کچھ بھی اے ساریاں چیزاں کچھ بھی تیرا نقصان نہیں کر سکدیاں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے فرما دیتا وے، اے حجر اسود تو کچھ بھی نہیں کر سکدا، نہ تو نفع دے سکنا وے نہ نقصان پہنچا سکنا وے۔ تینو چومنے اس وجہ کر کے تینو اللہ دے نبی نے چومیا وے، یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ اور اللہ دے قرآن نے بھی یہ فیصلہ کر دیتا وے تہاڈی نماز بھی ادو قبول ہوئے گی جدو نبی پاک دے پیچھے پیچھے چلو گے۔ تہاڈا کوئی بھی عمل اونی دیر تک رب دی بارگاہ دے اندر قبول نہیں ہوئے گا جب تک تسی میرے محبوب پیغمبر دی پیروی نہیں کرو گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک صحابی عید کی نماز پڑھنے واسطے نبی پاک دے کول آیا، آ کے کہنے لگا سونے میں تو قربانی کر دیتی ہے، اجے عید دی نماز نہیں پڑھی۔ میں دیکھیا اپنے ہمسایہ نو بڑی غربت دے گھر دے اندر بچے رو رہے سن بھوک نال، سونے میرے کو برداشت نہ ہویا، میں جانور نماز پڑھن تو پہلے ہی چھری پھیری دوا دب پکایا جلدی جلدی اور انہاں بچیاں دے سامنے پیش کر دیتا۔ اللہ دے نبی جی میری قربانی ہو گئی ہے۔ نبی پاک فرماندے نے تیری قربانی کوئی نہیں، اور جا جانور تلاش کر، قربانی دوبارہ کر۔ یاد رکھ اگر تو محبوب پیغمبر تو اگے نکلن دی کوشش کرے گا، نبی پاک نے فرمایا قربانی نماز پڑھ کے ہوندی ہے، نماز تو پہلا نہیں ہوندی۔ چاہے بچیاں نو دیکھ کے کیتی ہے جڑے بھوک نال اس طرح بلک رہنے رو رہنے پریشان نے، لیکن وہ تیری قربانی کوئی نہیں۔ کیوں نہیں قربانی؟ قربانی اس وجہ کر کے نہیں میرے محبوب پیغمبر دی اتباع اور پیروی نہیں کیتی۔ جب تک محبوب پیغمبر دی اتباع اور پیروی نہیں کرے گا تیری کوئی بھی عبادت اللہ دے ہاں قبول نہیں ہوئے گی، کوئی بھی عبادت تیری نجات کا ذریعہ نہیں بڑھے گی، بلکہ اگے بڑھن دی کوشش کرے گا۔ وہی عبادت وہی عمل تیری نجات دے بجائے تیرے واسطے وبال بن جائے گا، اور بجائے جنت دے اندر لے جان دے تینوں جہنم دا ایندھن بنا دیتا جائے گا۔ اللہ کو دعا ہے اللہ رب العالمین سانو ساریاں نو ہر موقع تے ہر جگہ تے اللہ دے حضور اللہ ربی علیہ الصلوۃ والسلام اللہ دے حبیب دی اتباع اور پیروی کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ اللہ ہمیشہ انہاں دے پیچھے پیچھے چلن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین کوئی بھی ایسی عبادت کریے ہمیشہ سنت مطابق اللہ کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔